میرے آقا نو حضرت ماں جی عائشہ فرماندیاں نے اساں ساریاں نے رل کے دسیا ہے، اساں ساریاں رل کے دسیا ہے سونیا اے فلاں فلاں دیاں بیویاں آئیاں نے اللہ دے نبی جی اے بڑیاں پریشان ہو کے آئیاں نے، اللہ دے نبی جی اے بڑیاں گھبرا کے آئیاں نے تے میرے آقا فرماندے نے فرمایا انہاں نو گل کی ہے آخر کیوں پریشان ہو کے آئیاں نے تے انہاں نے دسیا سونیا اے آندیاں نے ساڈے خاوند ساڈے نال چنگا برتاؤ نہیں کردے، ساڈے نال چنگا سلوک نہیں کردے، ساڈے تے ظلم تے زیادتیاں کردے نے تے میرے پیغمبر نے اینی گل سنیے تے میرے آقا اس ٹائم اپنی تھان تو اٹھ گئے، لوگاں نو جمع فرما لیا ہے کیونکہ معاملہ ایڈا اہم ہویا کردا ہے، ایک گھراں دا معاملہ ایڈا نازک ہویا کردا ہے، ایک گھرانیاں دا معاملہ ایڈی اہمیت دا حامل ہویا کردا ہے۔ نبی پاک نے اس طرح لوگاں نو جمع اور ذرا دیر نہیں کیتی لاہوریا اسی ٹائم ہی لوگاں نو بلا لیا ہے، جمع کر لیا ہے اور میرے نبی نے تاں کر کے جمع کیتا ہے ہویا عورتاں دا وی تے دل ہویا کردا ہے، آخر انہاں دا وی تے دل کر دینا اور چین تے سکون نال رہن دے، آخر انہاں دا وی تے دل کر دینا اطمینان دی زندگی گزارن دے، اور آخر عورت دا وی کوئی عزت نفس ہویا کردا ہے، آخر عورت بھی تے عزت والی زندگی چایا کرتی ہے تے ہون میرے آقا نبی پاکوں تے عورتاں پریشان ہون والا ہے کیویں ہو سکتا ہے؟ میرے نبی پاک نے اس طرح جمع فرما لیا ہے، لوگاں نو جمع کر کے میرے آقا نے خطبہ ارشاد فرمایا ہے، میرے آقا فرماندے نے فرمایا لوگو اے فلاں فلاں عورتاں آئیاں نے مدینے چ کچھ ایسے لوگ نے جڑے انتہائی گندے نے، مدینے چ کچھ ایسے خامد نے جڑے انتہائی برے نے، آخر انہاں دا قصور کیے لوگاں دیاں نظراں چ بڑے عزتاں والے ہون گے، لوگاں دیاں نظراں چ لاہوریو اور بڑیاں جنابے والا محبتاں تے مٹھیاں زباناں والے ہون گے، پر میرے آقا فرماندے نے اے بڑے برے لوگ نے، اے بڑے پیڑے لوگ نے، اے بڑے گندے لوگ نے، آخر کیوں فرمایا اے اپنے گھر والے چنگا برتاؤ نہیں کردے، اپنی فیملی نال اپنی بیوی نال چنگا سلوک نہیں کردے تے میرے آقا فرماندے نے او مدینے والیو او میرے دیوانیو او میرے پروانیو آؤنا میں محمد پاک صلی اللہ علیہ وسلم فرمایا میں تانوں دسنا چاہنا آخر کون بندہ عزت والا ہے، آخر کون بندہ بہترین ہے، آخر کون بندہ سب نالوں چنگا ہے تے میرے آقا فرماندے نے فرمایا قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا خیرکم لأہلی وانا خیرکم لأہلی، فرمایا او بندہ سب نالوں چنگا سب نالوں بہترین اور بڑی مشہور گل لاہوری ہو سن کے لے جاؤ پر دیتے عمل دیاں لوڑاں نے سنیو، فرمایا سب نالوں چنگا تے سب نالوں بہترین بندہ ہوگے اور جیڑا بندہ اپنے گھر والیاں واسطے بہتر ہے، اپنی بیوی واسطے اپنی زوجہ واسطے سب نالوں بہتر ہے، فرمایا کوئی بندہ اللہ دے ہمیں بہتر ہے، کوئی بندہ اللہ دے ہمیں کامیاب تے بہترین بندہ ہے تے اگے میرے آقا نے دسیا فرمایا وَأَنَا خَيْرٌ لِأَهْلِي، فرمایا میں اپنے گھر والے واسطے بہتر ہاں، میں اپنے گھر والے واسطے سب نالوں بہترین، میرے نبی پاک پہ فرماندے نے اور پتہ لگا کائنات دے اندر اور جیڑی شخصیت دا سب نالوں اونچا مقام ہے اور جس شخصیت دا سب نالوں اونچا رتبہ رب نے بنایا ہے، سب نالوں اونچیاں شاناں بنائیاں نے، او نبی پاک پہ آمدے نے میں اپنے گھر والے واسطے سب نالوں
اچھا وا سب نالوں بہترین ہن بہترین دی گل سن لو بہترین کنوں آندے نے اور چنگا بندہ کنوں آندے نے اور بیوی اور باہر تے لوگ آندے نے نمازی بھی آندے نے حاجی صاحب بڑے چنگے نے اے مولوی صاحب بڑے چنگے نے اے فلان صاحب بڑے چنگے نے لوگ تے آندے نے سنیا او دنیا نوں کی پتہ کر دے اندر کی معاملات نے لوگ تے تعریفاں دے جنابے والا بندن بنتے نے اور چنگا بندہ چنگے بندے دا سیانے آندے نے پتہ کرنا ہوے او دے گھر چوں پتہ کر لو او دے گھر والے کو پوچھ لو دا گھر دے اندر کیسا سلوک ہے اور گھر جاویں تے میٹھی زبان ہوے تیری اور گھر جاویں تے میٹھی الفت والی تیری زبان ہوے سونا جے اخلاق ہوے سونی جی تیری بولی ہوے اور جو آپ کھاویں بیوی نو کھلاویں جو آپ پہنے بیوی نو پہناویں اور جس جگہ تے آپ رہے اپنی بیوی نو رکھے محبت نال رکھے آج تے عورتیاں گلاں کر لئی آپ ہوٹلاں چ کھانے کھانا ہے آپ ریسٹورنٹاں چ پارٹیاں انجوائے کر لے اوے آپ بڑیاں بڑیاں تھاواں تے سیراں نو جانا ہے کدے کدے زوجاں نو بھی لے جایا کر کدے کدے بیوی نال بھی جا کے کھانے کھایا کرنا اوے آخر تے اے گلاں ذرا مذاق دے طور تے دنیا سمجھدی ہے پر ہے سچیاں نے کامیاب کرانا چاہنا ہے اپنے گھر دے اندر روز تیرے واسطے تیری بیوی تیرا ناشتہ بناندی تیرا لنچ بناندی تیرا ڈنر بناندی تیرے بچے سنبھال دی ہر تیرا کھیکھن کر دی تیرا وقت تے کپڑا پریس تیری جُتی پالش تیرا ناشتہ تیرا کھانا ہر شے تیرا بستر ٹائم تے لگیا ہوندا ہے او ایک دن نو چھٹی دیا کرنا ایک دن تو ہی تے دیاں خدمتاں کریا کرنا ایک دن ایتھے جناب کو بندہ بیوی دی گل پڑھ لے لوکو اللہ ہوریو بیوی دی سودا دی گل مان لے تے لوگ کہندے پھر دن رن مرید بن گیا ایتھے بیوی دا نوکر بن گیا ایتھے رن مرید ایتھے جناب والا بڈھی دیاں گلاں من دے اونوں جناب او دے گھر والے ٹکن نہیں دیندے او دے یار سجنی اونوں صلح سلوک نہ نہیں رہن دیندے بھرانا میں اپنے نبی دی تینوں گل سناواں اے گل سن لو میں دسنا پیا او لاہوری ہفتے چ ایک دن ہونا ایسا بھی تے چاہیے او تیری زوجہ نو چھٹی ملنی چاہیے او اے دے نال تو سارے کاروباری معاملات سمیٹ کے ایک دن نال بتایا کر اینو کیتے سیراں نو لے جایا کر اینو کیتے جناب والا اے دے نال ریسٹورنٹاں تے بیٹھ کے کھانے کھایا کر کیتے پردے دا انتظام ہوئے اچھے طریقے نال اپنی فیملی نال وقت گزاریا کرے میں اپنے آقا تو سکھیا ہے دھیان کرنا ذرا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ حضرت ماں جی عائشہ او پتہ میں پہلا دسیا ہے بندے دا پتہ کرنا ہوئے تے گھر والیاں کولوں پتہ کرنا چاہیے تے میں قربان جاواں میرے نبی پاک دے بارے کسے نو شک تے اگے نہیں جائے گا پر جے کوئی شک کرے تے مسلمان نہیں جائے گا اور لوگوں پر جناب والا حضرت ماں جی عائشہ اور صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ اور میرے پیغمبر دی لاڈلی بیوی اور میرے پیغمبر دی پیاری جی زوجہ اور میرے پیغمبر دی جناب والا حضرت جناب ماں جی عائشہ اور میرے پیغمبر دی عائش میرے پیغمبر دی حمیرہ اور میرے پیغمبر دے غلام دی بیٹی حضرت ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے نبی پاک دے کسے نوکر نے پوچھیا غالباً انہاں دا نام حضرت اسود بن یزید انہاں نے پوچھیا ماں جی عائشہ کولوں کہ آخر نبی پاک کدے مسجد نبوی دے ہوندے نے کدی آقا سفر تے ہوندے نے کدی آقا حضر تے ہوندے نے کدی آقا یارا تے ہوندے نے کدی آقا
باہر محفلاں تے بیٹھے ہوندے نے اوتھے تے اسی ویندے ہاں نبی پاک کس انداز نال بول دے نے کیویں اپنا ٹائم گزار دے نے آخر ماں دی بھی تے سونا آخر نبی پاک اپنے گھر دے اندر اپنی بیویاں تے گھر والیاں نال کیویں دا برتاؤ کردے نے کیویں دا سلوک کردے نے حضرت ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیاں نے ارباندیاں نو پوچھن والیا او میرے او بچیاں پوچھن والیا ارماندیاں نے نبی پاک جڑے ویلے گھر دے اندر ہوندے نے تے جس بیوی وال ہوندے نے اس بیوی نال گھر دے کام کار کراندے نے نبی پاک گھر دے کماں کاجاں تے ہاتھ وڈاندے نے میں بڑا بڑا انج میں جناب فیکٹری تھا مالک میں جناب بڑا انج لیڈر تے فلاں میں ہن بیوی نال گھر دے کام کراواں میں گھر دے اندر زوجاں نال کھانا بناواں میں کپڑے استری کراں میں بیوی نال جناب والا برتن دھواواں اے تے میری توہین او تو تے میں کی سہواں او میری تیری کی اوقات او میری تیری کی حیثیت سونیا اوے تے گلاں پیاں نے پوری کائنات دے مرشد پاک دیاں گلاں دیاں نے بھیا اور میرے آقا اپنی بیویاں نال گھراں چ صفائیاں بھی کراندے نے نبی پاک کدے برتن بھی صاف کراندے نے نبی پاک کدے کپڑا پھڑ کے تے ٹانکا بھی آپ لا لیندے نے اور میں نبی پاک دی کیڑی کیڑی تیرے سامنے صفت رکھاں لاوریا میرے آقا گھر دے اندر بستر آپ بچھا لیندے نے اپنی بیویاں نال بیٹھ کے کدے کدے نبی پاک اپنے ہاتھ نال وی کھانا کھلا لیندے نے او بیوی نو ایتھے کو کھانا نال کھاندیاں بیٹھ کے گھر دا جی ویکھ لے ہوئی ٹکن نہیں دیندا ہوئی اپنا جناب والا رن مرید بن گیا اے بیوی دا غلام بن گیا پر میں قربان جاواں جنہاں دے بارے قرآن آندا ہے فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ اور جوڑو شادی شدہ اور سونے ہوئے آئیڈیل پکڑو نا میرے پیغمبر دی شادی والی زندگی نو ازواجی زندگی نو آئیڈیل پکڑو نا ذرا تے حضرت ماں جی عائشہ فرما اگلی گل بھی سنیا جے شوہرو اور بھائیو دوستو گل سنیا جے ماں جی عائشہ فرماندیاں نے نبی پاک نے کم کاج کر دے ہونا تے جیڑے ویلے مؤذن نے بلال نے اذان دینی اس آکھنا اللہ اکبر اللہ اکبر نبی پاک نے ہوتے ہی سارا کچھ چھڑ دینا وضو دا اہتمام کرنا تے مسجد چلیا جانا جا کے نماز دا اہتمام کرنا فرمایا گھر دے اندر تے بیویاں نال ہاتھ بٹانا اے میرے پیغمبر دی ازواجی زندگی آنا تھوڑا جا کے جنیے اور میں تے اکثر کہا کرنا اور فیملیاں والے ہو سونے ہو گال ذرا بڑی پتے والی آ گئی ہے یہ آر کارتا رولا بڑھ گیا ہے حضرت اللہ حضرت نبی پاک دی ایک بڑی پیاری جی گل سنان لگیا وا اور میرے آقا اپنے گھر دے اندر سن ایک دن گھر چ رہندیاں وعدے کاٹے کدے کدے بیویاں کولوں بھی ہو جاندے نے کدے کدے زوجاں کولوں ہو جاندے نے اور کدے وعدہ کاٹا معمول چ ہوئی جایا کرتا ہے اور نہ سونیا رولے نہ پا دیا کر او کتے ایسا نہ ہوے او سونیا تو کر دے اندر ہوے تے سارے آکھنا جو بابا گھر ہی پہ رہا ہے اج بندہ اے جناب قسم گھر ہی پہ رہا ہے اینو کتے اور تھاں ہی نہیں ایسا نہ ہوے تیرے گھر والے تیرے تو جانا چھڑان بے اور تیری زبان تو تنگ رہ تیری بیٹی تنگ رہے تیرا جناب والا پتر تنگ رہے تیری زوجہ تنگ رہے تیری ماں تنگ رہے کہ جناب کی گھر بہ رہے ہر چھٹی دا دن آ گیا سنڈے اتوار جمعہ آ گیا ایک گھر ہی مرنا پہ رہے نو پار کی تے تھاں ہی نہیں لبدی پئی گھر پہ کے کدی کو جاکھی جاندا ہے کدی کو جاکھی جاندا ہے آ کی کیتا جے آ کی کر دیتا جے ایتھوں کی کیتا کھانا کیویں دا بنایا فلاں کم گالی گلوچ رولے رپے پہ گئے سارے گھر
والے لک دے پھردے نے سارے گھر والے چک دے پھردے نے نا اینو کرانا ناکام کیا جاندا ہے ایسے کرانے جن جناب والا برکتاں نہیں اتریا کر دیاں ہویا ہونا واتے کاٹے ہو جان تے کرنا کی ہے اتنی پکڑنا میرے نبی دی کاپی کرنا اور نبی پاک نو آئیڈیل بنانا نبی پاک نو نمونہ بنانا قرآن آمدہ ہے فرمایا لقد کان لکم اس آیت نو کلیجے چھ بڑھا کے لینا اوے آنے نا حرمت رسول پر جان بھی قربان ہے ایک کہنے نا میں اور کوئی یاد کرے تے نہ کرے میں اپنی بہن نو ضرور کہاں گا اپنی ماں نو ضرور کہاں گا اپنی بیٹی نو ضرور کہاں گا نہیں میری یہ مائیں تے بہنے تے بیٹی ہے کم از کم اس آیت نو یاد کر کے لے جا خامد رولا پا لگے تے ذرا مسکرا کے پڑھ دیوی لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ اے جناب والا طریقہ ایمان والیاں اور دنگا اے نگل پڑھ انشاءاللہ غصے ٹھنڈے ہو جان گے ادھر جناب والا میں گل کر رہا ہوں اے نبی پاک کر دے اندر نے تے ماں جی چلا کے بیٹھیاں ہویاں تے اچانک دستک ہوئی ہے کسے نے اجازت منگیاں تے ویکھیا گیا اجازت منگن والا ایک خادم آیا ہے خادم تے نوکر تے ملازم آیا ہے انہوں اجازت مینیاں میں آ جا اندر آ جا انہیں انج کر کے میرے وقت تکو ذرا ایک پیالہ پھڑیا ہویا ہے پیالہ لے کے آگر ہویا ایک کہنے لگا جی یہ پیالہ کھان واسطے کچھ بھیجے ہے حضرت اماں جی حفصہ نے بھیجے ہے ماں جی حفصہ توفہ بھیجے ہے نبی پاک واسطے بھیجے ہے تے ماں جی عائشہ ذرا غصے تے آ گئیاں جلال تے آ گئیاں میرے وقت کیا لگ دیا جو ہاتھ چا ماریا تے پیالہ ڈگ کے تے ٹوٹ گیا سالن جو اندر کھان موجود سی وہ سارا کچھ زمین تے گر گیا تے پیالہ ٹوٹ گیا ہے تے میرے آقا انج اپنی تھان تو اٹھے ویندے آئے نہیں گالا نہیں کٹیاں اور میرے پیغمبر نے جناب والا اپنے گھر چ بدمزگی بدامنی نہیں بلکہ میرے نبی پاک مسکران لگ پے نے حضور تے تیرے تے تب واہ سونیا کمال گل ادھر برتن ٹوٹ گیا بیوی کولو ٹوٹ گیا تے دنیا کچھ برداشت نہیں کرتی سونیا میں تواڈے حوصلے تو اپنا حوصلہ وار دیا میرے نبی پاک مسکران لگ پے مسکران دیا میرے وقت کیا جے جتھے برتن ٹکے ٹوٹ گیا ہے خاتم جلتی نال پہ کے چگن لگا ہے تے میرے آقا فرمان دے نے فرمایا ٹھہر جاؤ میرے آقا دماغ ذرا ٹھہر جا میرے آقا بھی تھلے بہ گئے تے میرے پیغمبر اٹھان دے نے پہ اس برتن نال فرمان دے نے فرمایا خاتمہ تیری امی نو غیرت آ گئی ہے تیری ماں غیرت وچ آ گئی ہے اس تاں کر کے توڑ چھڑیا ہے میرے آقا فرماندے نے فرمایا اے پیاری عائشہ فرمایا برتن دے بدلے برتن فرمایا کھانے دے بدلے کھانا ہے میرے آقا فرماندے نے برتن ٹوٹا سمیٹ لیا آپ نے سمیٹ کے ایک سائڈ تے رکھیا آپ نے ایک نواں برتن لیا کے جناب اس خاتم نو دیتا فرمایا لے جا میری زوجہ حفصہ نو دے او تے تک پٹا دے میرے پیغمبر نے صرف دو قول بولے آپ فرماندے نے خاتمہ تیری ماں نو غیرت آ گئی ہے برتن دے بدلے برتن بھیج چھڑیا قرآن آمدا ہے فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ دھیان کرنا ذرا غور کر دینا اے میرے پیغمبر دا کرانا اے میرے پیغمبر دا ازواجی جناب والا ازواجی برتاؤ اے میرے پیغمبر دا بیویاں نال اس نے سلوک کے اگے آنا ذرا
اگے آؤ تساں کہنا مولوی جی آ کی تساں کہہ چھڑیا سیراں نو لے کے جاؤ تے جنابے والا کھانے کھاؤ انہاں تے ساڈی جان کھا چھڑنی جے انہاں بیبییاں تے انجن رولے پاٹ ساڈا تے جینا رام او نا سونیا اور جدوں بیوی راضی ہوے رحمان راضی ہوندا ہے پر دائرے چ رہ کے لمٹ چ رہ کے ادب چ رہ کے اے نہیں کہ پیت پیاؤ کے لمٹ کراس کر کے شریعت دے دائرے چ رہ کے آؤ پھر میں تانوں دساں ذرا میرے نبی پاک بھی اپنی بیویاں نو لے جاندے سن سیراں نو لے جانا اوتے جا کے ذرا موج مستی دے اندر محبت نال انہاں پیش آونا حضرت اماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے ایک غزوے دا موقع تے سفر تے نکلیا تے میرے آقا مینوں نال لے گئے نے چلدے ایک جگہ تے پڑاؤ کیتا ہے گل مشہور و معروف ہے ذرا سن لو پڑاؤ کیتا ہے تے میرے آقا انج پار نکلے اپنے خیمے جو نال مینوں لے لیا آپ فرماندے نے ایسا ذرا رل کے دوڑا لا لئیے رل کے دوڑ چ مکا او بخاؤ تے صحیح کو مینوں ایسا خاون او جڑا بیوی نو اج محبت نہ لاندا ہوے نہ محبت نہ فلاں معاملے چ مقابلہ کر لئی ایتھے ہوندا کی یہ دوویں جی رل کے بیٹھ کے ڈرامہ پہ ویندے اے دوویں جی رل کے بیٹھ کے سینمے چ مووی پہ ویندے دوویں جی گھر چ رل کے بیٹھ کے ایڈا بڑا وی سی آر تے ایل سی ڈی لائی تے جناب کرکٹ دا میچ ویکھیا جا رہا ہے پر میں قربان مدینے والے تو میرے آقا فرماندے نے فرمایا نا ایسا رل کے ذرا دوڑ لا لئیے فرماندیاں نے دوڑ لانی شروع کی دیئے اور لوگوں اے دنیا سنے تے آنکھیں نکیاں نکیاں گلاں نے پر اینا گلاں نہ گھر والیاں دے دلاں چ محبتاں بددیاں نے پیار ودے میرے آقا دوڑ پہلوں دے اماں جی عائشہ فرماندیاں نے میں اپنے سرتاج تو اگے لگ گئیاں میں اگے نکل گئیاں تے میرے آقا نو حضرت ماں جی عائشہ فرماندیاں نے فرمایا میں جت گئیاں آقا فرماندے نے عائشہ مینوں پتہ تو جت گئی ہے تو مقابلے چ اگے نکل گئی ہے فرماندیاں نے گور وقت آیا ایک دن آقا فرماندے نے ایسا آنا اج پھر دوڑ لا لئیے اج ذرا بدلے چکا لئیے واہ سونیا کیسی محبت ہے تہاڈی میرے آقا فرماندے نے میرے آقا فرماندے نے عائشہ دوڑ لا دیے اماں جی فرماندیاں نے او دو ذرا جسم میرا بھر گیا سی ہلدی ہو گیا سی میں ذرا موٹی ہو گئی سا تے جناب دوڑ دیاں آقا اگے نکل گئے نبی پاک اگے دوڑ چ لگ گئے تے نبی پاک فرماتے نے لے ایسا نالے حضور مسکراندے ہون گے تے نالے آپ فرماندے نے فرمایا لے ایسا اج میں جت گیا ہاں اج میں تیرے پرانے بدلے چنگا چھڈے نے اج پرانا دین تیرا لا چھڈیا ہے اے محبت تے پیار دیاں گلاں ماں جی عائشہ ایک اور گل سنیا بڑیاں پیاریاں تے نکیاں نکیاں گلاں نے ایک دن حضرت ماں جی عائشہ فرماندیاں نے مسجد نبوی تے لاگے کچھ لوگ جنگی مشقاں پہ کردے سن جنوں پریکٹیکل کہندے ہو جنوں سیکھنا کہندے ہو کردے سن تے میں اپنے سرتاج نو آکھیا سنو میں بھی ویکھنا چاہنی ہاں تے میرے آقا فرماندے نے فرمایا ایسا میں تینوں پردے چ لے جانا وا میں تینوں بخا لیانا وا حدیث پاک دے لفظ نے میرے پیغمبر نے اپنی عائش تے انج چادر نو لہرایا ہویا پردہ درمیان چ کیتا ہویا ہے فرمایا ایسا لینا ویکھ لے نظارہ کر لے کیسیاں محبتاں او کیسیاں خدمتاں اپنی بیوی دیاں کیسیاں محبتاں تے الفتاں اپنی زوجہ دے نال میرے نبی پاک دا انداز
اگلی گل سنیا جی قرآن آندا ہے فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الاخر وذکر اللہ کثیرا۔ اور ٹائم تھوڑا میں غور گل سنا لنگ دیا ایک دن جناب آسمان تو جبریل آیا ہے، جبریل آیا آ کے آدھا سونیا میں سلام لے کے آیا ہوں، آؤ جبریل وعلیکم السلام۔ تے جبریل آتے نے نبی پاک دے لاگے امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ ام المومنین بیٹھیاں ہوئی ہیں۔ حضرت جبریل امین فرماندے تڑپیا جڑا فرماندے نے سونیا اگے سلام صرف تواڈے ول لے کے آوندا سا، اج میں مومناں دی ماں عائشہ والے بھی سلام لے کے آیا ہاں۔ پھر آکھو ایک گری پھر آکھو دھیان کرنا ذرا غور کر دے جانا ذرا تڑپو بڑھیاں دی گل ہوئے تے تھک جاندے ہو تسی کوئی گل نہیں دھیان کرو ذرا میں اپنے نبی پاک دی گل کرنا وا پیا تے ادھر جناب والا میرے آقا نو جدوں جبریل ہن میرے پیغمبر دا انداز چیک کریا جے میرے نبی پاک نے کیسے انداز تے فرمایا میرے آقا فرماندے نے فرمایا یا عائش محبت نال بلایا نک نیم جنوں آندے ہو محبت نہ جڑے جناب والا نام رکھ دے ہو میرے آقا فرماندے نے فرمایا عائشہ نہیں آکھیا حضور فرماندے نے فرمایا یا عائش اے میری پیاری عائش اے میری پیاری زوجہ عائش جی آقا جی میرے سردار فرمایا میرے کل جبریل آیا تے اج تینوں سلام پہ آندا حضرت ماں جی عائشہ فرمایا نے فرمایا علیہ السلام ورحمت اللہ وبرکاتہ دسم دا مقصد ہے محبت نہ لائز کہہ کے بلایا آج بیویاں لو جناب والا بڑے بڑے القاب بدتمیزی بے عزتی نال بیٹی دے سامنے خاوند بولاندا ہے پتر دے سامنے بولاندا ہے اپنے گھر والیاں دے سامنے طرح طرح دے الفاظ تے انداز تے بدتمیز نہ تے ہم بڑے غرور تے کپڑ والے انداز تے بولاندا ہے نا سونیا اور میرے پیغمبر نو آئیڈیل بنانا ادب نال بلائے گا تیری بیٹی نو بھی ادب آئے گا ادب نال بلائے گا تیرے پتر نو بھی ادب آئے گا ادب نال بلائے گا تیرے گھر چ ادب تے خدمت دی لہر دوڑے گی اے اساں کتوں سیکھیا ہے کائنات دی عظیم پیغمبر عظیم لیڈر اپنے آقا تو سیکھیا ہے قرآن آندا ہے فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ آدھرا تھوڑا جاگے لے چلا توانو اوے بیویاں خامندہ پیچھے بڑیاں قربانیاں دے دیاں نے اوے بیوی نیک ہوئے اوے بیوی اللہ والے ہوئے اوے چنگے ماپیاں دیتی ہوئے نا اوے بیویاں اوے پہلے نمبر تے قربانی ہویا کر دیئے بیوی دی اپنے ماپیاں نو چھڑا کے دیا جان دیئے تیری نسل نو اگے جلان دیئے تیری اولاد دی تربیت کر دیئے اور تیری اولاد نو پال دیا آپ بڑا پیٹ ٹور جان دی اپنا حسن ختم کر دیں دی اپنی جوانی ختم کر دیں دی تیری اولاد نو تیری نسل نو اور کدی سمجھتے پتہ لگے نا سمجھتے خدمت بھی کرے دھیان کرنا تو خدمت کرے تو بھی تیری کرے گی غور کرنا ذرا دھیان کرنا تے جے بیوی وفاواں والی ہوئے کسے عمر چے وفاواں نہ بلایا کر بیوی دیاں قربانیاں نہ
نہ بھلایا کر او بیوی دیاں نیکیاں نہ بھلایا کر اے اساں کتوں سیکھیا اے وی اساں اپنے نبی پاک تو سیکھیا اللہ حضرت ماں جی عائشہ صدیقہ بیان کر دیاں نے گل ذرا سنن والی جے پلے پڑھ لیا جے گل سن لیا جے ذرا حضرت ماں جی عائشہ بیان کر دیاں نے فرماندیاں نے نبی پاک انج بیٹھیا ہونا کدی گھر دے اندر تے آقا نے اپنی زبان چوں آکھی جڑا بھی موقع ہونا تے آپ نے آکھنا ہائے میری خدیجہ خدیجہ ہی سی خدیجہ دیاں کیا باتاں سن خدیجہ دیاں کیا باتاں سن حضرت ماں جی ایسا فرماندیاں نے میں ایک دن لگ گیا گئیاں میں کیا سونیا کی ایک بڈھی جمائی نو یاد کر دے رہندے ہو او لوگو گل سنیا جے وفاواں دی گل سنیا جے وفا نو کیا جاندا ہے حضرت ماں جی ایسا فرماندیاں نے فرمایا کی تسی ہر ویلے خدیجہ کرتے رہندے ہو ایک بڈھی جی مائی نو یاد کرتے رہندے ہو اینی گل کیتی نا حضرت ایسا فرماندیاں نے اللہ دے نبی جی اسی جوان بیویاں تہاڈیاں اینیاں سی اہواں تسی ہر ویلے خدیجہ کردے رہندے ہو تے میرے آقا دیاں اکھاں ڈل پئیاں نے میرے جدوں دیہاڑے بیوی نال چنگے لنگے ہون جس بیوی نے اوکھے ویلیاں چ ساتھ دتا ہوے او بھلائی تے نہیں نہ جاندی اللہ او تے نہیں نہ بھلائی جاندی تے میرے آقا فرماندے نے فرمایا اے میری پیاری عائشہ کی گل کرنی ہے بھئی میں کیوں خدیجہ کرنا فرمایا نہیں بولیے خدیجہ نے مینوں او تو میرا ساتھ دیتا ہے جدوں مینوں سارے چھڈ گئے سن خدیجہ نے ادوں میرے نال وفاواں کیتیاں نے جدوں میرے اپنے بے وفا بن گئے سن خدیجہ نے ادوں میرا ساتھ دیتا ہے جدوں سارے میرے دشمن بن گئے سن خدیجہ نے ادوں میریاں حوصلہ افزائیاں کیتیاں نے جدوں سارے میریاں حوصلہ شکنیاں کیتیاں سن خدیجہ نے ادوں میرے نال پیار کیتا ہے اور کیوں نہ میرے آقا یاد کرن لوگ پتھر مارتے سن میرے نبی دی زوجہ خدیجہ اپنے دوپٹیاں نال زخم صاف کر دیا ہوندیاں سن اپنے دوپٹے نال مرم پٹی کر دے ہوندے سن کیوں نہ میرے آقا یاد کرن اپنی پیاری خدیجہ دیاں وفاواں نو قدم قدم تے لوکاں نے جناب دشمنیاں کیتیاں خدیجہ نے حوصلے دتے میرے آقا نو نبی پاک نہ پیار کر دے ہوندے سن اتنی محبت کر دے ہوندے سن ایک دن اماں جی عائشہ تے گھر دے اندر موجود سن اچانک دروازہ کھٹ گیا ہے تے انج جناب اجازت لئیاں اللہ تے نبی پاک جلدی نال اپنی جگہ تو مڑے انج اٹھ کے ویکھیا تے میرے آقا فرماندے نے مینوں انج لگیا ہے جویں میری خدیجہ آ گئی ہے انج لگیا ہے جویں خدیجہ دی آواز ہے میں پاؤں اٹھ کے جلدی نال آیا آ کے ویکھیا تے اگے بی بی خویلد کھڑیاں سن حضرت سیدہ خدیجہ دی ہمشیرہ حضرت خدیجہ دی بہن او آئیاں سن میرے آقا فرماندے نے نی خویلد مینوں انج لگیا سی جویں خدیجہ آ گئی ہے اے میرے پیغمبر دی محبت تے وفا دا انداز اپنی بیوی نال اور لوگوں گل سن لو کراں چ مال بنا لو ایویں نے اور کراں چ انداز بنا لو تے پتہ جے پھر بیویاں بھی کیسیاں وفادار سن میرے نبی پاک اس طرح حضرت بی بی سودا نو طلاق دے لگے کسے وجہ تو بی بی سودا ہاتھ جوڑ لے فرماندیاں نے میرے سردار مینوں طلاق نہ دیا جے نہ طلاق دیا جے میرا جڑا دیہڑ ہے جڑا مینوں ٹائم دیندے ہو میں اپنا ٹائم ہبا کر دینی ہاں میرا ٹائم نہیں تسی ایسا نہ گزار لیا کرو حضور فرماندے نے جدوں میں تیرے کول آنا نہیں
تے پھر کاتے رشتے ارماندیاں نے سونیا میں چاہنیاں قیامت تا دن ہوے تے جنت دے اندر مینوں تہاڈی بیوی ہون دا اعزاز مل جائے ایک گری پھر آنکھو فرمایا مینوں تہاڈی بیوی ہون دا جناب والا اعزاز مل جائے قرآن آندا ہے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ اور میرے پیغمبر اپنے بھی تعریفاں کردے نے گھر والے بھی غلام بھی یار بھی نوکر بھی ہمسائے بھی ہر بندہ دشمن بھی تعریفاں کردے نے میرے پیغمبر دیاں پھر میں محبت نہ کہوں نہ کہہ جاؤں اپنے ہی نہیں بیگانے بھی سرکار کی باتیں کرتے ہیں سننا رہے دیا کو سبحان اللہ بھول جاندے ایک جمعے نہ بھی گج کے کہو سبحان اللہ اللہ گل موقعی تھا اپنے ہی نہیں بیگانے بھی سرکار کی باتیں کرتے ہیں دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں اپنے ہی نہیں بیگانے بھی سرکار کی باتیں کرتے ہیں دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں اپنے ہی نہیں اپنے ہی نہیں اپنے ہی نہیں بیگانے بھی سرکار کی باتیں کرتے ہیں دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں والشمس کہیں واللیل کہیں والفجر کہیں پہ فرما کر والشمس کہیں واللیل کہیں والفجر کہیں پہ فرما کر قرآن میں خود رب تعالیٰ بھی قرآن میں رب تعالیٰ بھی خود یار کی باتیں کرتے ہیں دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں اپنے ہی نہیں بیگانے بھی اپنے ہی نہیں بیگانے بھی سرکار کی باتیں کرتے ہیں دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں یہ شوق مجھے مجبور کرے یہ شوق مجھے مجبور کرے کہ ان کے نام پہ مٹ جاؤں یہ شوق مجھے مجبور کرے میں ان کے نام پہ مٹ جاؤں جب لوگ کہیں بھی طیبہ کے بازار کی باتیں کرتے ہیں اپنے ہی نہیں بیگانے بھی سرکار کی باتیں کرتے ہیں دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں اللہ کو دعا ہے اللہ جو سنے سنایا عمل دی توفیق دے ازواج نہ نبی پاک دی سنت دے مطابق ہر برتاؤ سلوک رکھن دے اللہ توفیق دے بیویاں نو خدمت گزار بنائے اللہ کو دعا ہے اللہ سنے سنایا عمل دی توفیق دے وما توفیق الا